اوئے عرفان، ایدھر آویں نا۔ عرفان، ایہہ کی ہویا پیا اے؟ آ چیک کر، بوری نوں سوراخ ہویا پیا اے۔ مینوں لگدا اج کل تیرا کم تے دھیان نہیں ہیگا۔ آ دھیان دتا کر کم تے، خیال کر۔ جی ٹھیک اے، میں دھیان رکھاں گا اگے۔ ٹھیک اے، کم کر۔ عرفان، ایدھر آویں نا۔ ہاں جی۔ آ چھری ایتھے کیویں آئی پئی؟ آ توڑا ادھا ہویا پیا دلیے والا۔ کدھر دھیان اے اج کل تیرا؟ جی میں تاں دھیان نال ای ہمیشہ کم کرنا، پتہ نہیں کون اے جی چوری کر لے جاندا اے۔ لگدا اے تیرا کم تے دھیان نہیں ہیگا۔ اگر اگلی واری ایویں ہویا تے تینوں میں کم توں کڈھ دینا ای۔ دھیان کر ایندا۔ ہاں بئی سرکار، کیویں ایتھے؟ کچھ نہیں، کچھ نہیں بھائی، میں کچھ نہیں کر رہیا۔ او چل چل، صبح صبح ٹائم گاہکی خراب نہ کر، چل نکل۔ آ جا بھئی، بڑیاں کر لئیاں چوریاں۔ 3 دن ہو گئے توں سانوں ذلیل کیتا ہویا۔ مالک، آ جاؤ، چور پھڑیا جی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ چور اے جی، آ دلیا اپنا ای چوری کردا 3 دناں توں۔ عرفان، ایندا گریبان چھڈ دے۔ نہیں نہیں صاحب جی، ایہہ چور ہیگا۔ میں تینوں کہیا ایندا گریبان چھڈ دے۔ تینوں میں کہیا نا چھڈ دے اینوں۔ صاحب جی، صاحب جی، مینوں معاف کر دیو۔ پولیس نوں نہ بلایا جے۔ جنے پیسے آکھسو میں اونے دے دیساں تہانوں۔ مینوں پتہ اے مجبوری چ انسان بڑا کچھ کر جاندا اے، لیکن توں مینوں ایہہ دس، توں کم کیوں نہیں کردا؟ ایہہ چوری کیوں کیتی؟ صاحب جی، میرا بیٹا بیمار اے۔ میں سارا دن محنت مزدوری کرنا تے جیہڑے پیسے کمانا، اوہدے نال مسیں اوہدیاں دوائیاں آندیاں تے ڈاکٹر نے اوہنوں نرم غذا دسی۔ میرے کول اینے کوئی پیسے نہیں بچدے کہ میں اوہدے واسطے دلیا خرید سکاں۔ اس وجہ توں میں صرف اونا کو دلیا لے جانا جیہڑا اوہ کھا لیندا۔ ایندا مطلب اے توں چور نہیں، توں تاں مجبور ایں۔ عرفان، اینوں ہور دلیا دے دے، تے اگر تینوں کسے ہور چیز دی ضرورت پوے تے توں بلا جھجک ایتھوں آ تے لے جاویں، تے لیکن میرے نال اک وعدہ کر، اج توں بعد توں چوری نہیں کرنی۔ بہت شکریہ صاحب جی، میں تہاڈا احسان زندگی بھر نہیں بھلاں گا۔ میں تہاڈے نال وعدہ کرنا، میں اج توں بعد چوری نہیں کراں گا۔ عرفان، آ دلیا اینوں دے۔ میرے دوستو، ایہہ کہانی سانوں سکھاندی اے کہ ہر چور مجرم نہیں ہوندا۔ بعض اوقات مجبوری انسان نوں غلط رستے تے لے جاندی اے۔ اگر اسی سمجھداری تے ہمدردی نال پیش آئیے تے اسی کسے دی زندگی بدل سکنے آں۔ ایمانداری تے رحم دلی انسانیت دی اصل خوبصورتی ہن۔